مہربانی اور اپنی پیاری آواز میں بار وصیت میں اپنے نظرانہ پیش فرماتے ہیں. دو اشعار صلی اللہ علیہ سورج لکھ اسمان تے چمکدارے نہیں میرے نبی دی تلی ورگا میں تے اس نتیجے وچ پہنچیا واں عرش لگدا اے مدینے دی گلی ورگا تے جیڑا پتھر مدینے دا نظر آیا او نظر حضور میاں صاحب فرماتے ہیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق. اللہ اکبر اللہ اکبر.